اس منظر کو بیان فرما چھوڑے اور اللہ دے کلام دی زیارتی کرو نال نال اللہ دے کلام دی تلاوت سماعت کرو فرمایا فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل علينا زكريا المحراب وجد عندها رزقا حضرت مریم پہ کون حضرت زکریا علیہ السلام پہنچے حجرے دے اندر پہنچے کیا دے دن وجد عندها رزقا بے موسم پھل موجود ہے بے موسم رزق موجود ہے جناب حضرت زکریا علیہ السلام بولتے قال یا مریم اللہ لکی ہانا اے مریم حال سناتے دیکھو اے پھل کی دعا گے دروازہ بندے روشندار بندے چابی دے میرے کو رہی حضرت مریم نے جواب دیتا اے اللہ کے نبی قال